70 سالاں دا عرصہ لنگھ گیا، پتہ ای نہیں لگا۔ 10 سال ہو گئے ایہدے ماں پیو نوں مریاں۔ اودوں دا مینوں ایہدا خیال اینا لگا رہندا، اینی پریشانی رہندی۔ جتھے جاوے، جتھے بہوے، جتھے کھلووے، مینوں نومی دا خیال رہندا۔ نومی کتے کوئی بری بہنی نہ بہہ جاوے، اوہ کسے بری جگہ تے نہ چلا جاوے، کسے پریشانی چ نہ چلا جاوے۔ میں نومی دا خیال کردیاں کردیاں اج ایہدے ناویں زندگی لا دتی۔ ایہہ منڈا جوان تے ہو گیا، پر ایہدی جوانی دے نال نال ایہدے شوق وی بڑے نویں نویں ہو گئے۔ میری اکلوتی اولاد عامر تے اوہدا اکو اک پتر نومی میری زندگی دا سہارا اے، میں ایہدے بغیر نہیں رہ سکدا۔ بس میں کہنا، اے ماحول نہیں چنگا، دنیا بدل گئی آ۔ او پترا، کسے ایسی بہنی چ نہ بہہ جاویں، او جتھے میری زندگی نوں، میرے چٹیاں والاں نوں لیک لا دیوے۔ آئے، ہن تے ہڈاں جوڑاں چ جان وی نہیں رہی۔ آئے، او نومی اوئے، او نومی پت۔ او نومی۔ ہائے دادا جان۔ او ماشاءاللہ۔ ہائی گرینڈ پا۔ ایہہ کی ہوندا پت؟ لو دادا جان، تہانوں میں گرینڈ پا کہیا وا۔ آئے، آہ ساری لت کٹ ذرا اتوں تائیں۔ او میرے درد بڑی رات دی اٹھن ڈئی آ، پتہ نہیں کیوں ٹھنڈ جیہی لگ گئی اے نومی۔ دادا جان۔ ہاں۔ تہاڈی طبیعت بعد چوں، پہلے میرا اک تہاڈے اگے سوال اے۔ ہاں۔ کہ میں دادا جی اپنے دوستاں دے نال جانا چاہنا ناران کاغان۔ کتھے؟ ناران کاغان دادا جی۔ او میں تینوں ایتھے نیاموانے پھرا کے لیاؤنا اپنے، ویکھیں میرے یار دا ڈیرا، توں خوش ہو جانا۔ دادا جی، ایہہ ذہن چوں کڈھ دیو، نیاموانا، مکوآنا، ککوآنا۔ لائف نوں جیو، انجوائے کرو۔ پیسہ کتھے لے جانا تسیں اینا؟ ساری زندگی بادشاہواں طرح توں کڈھی آ، اج تیکر تینوں میں تتی وا نہیں لگن دتی۔ او کتے باہر جاویں گا، او میرے توں دور نہیں جا۔ مینوں ایموشنل بلیک میل نہیں کرنا تسیں۔ مینوں سدھے سدھے پیسے دینے نیں، 2 کروڑ روپیہ، میں ناران کاغان جانا بس۔ پت، PIA خریدن لگا؟ اور ویری سمپل دادا جی، اج گھر دے وچ میرے دوستاں دی اک چھوٹی جیہی پارٹی اے تے معذرت، ذرا تسیں اگے پچھے ہو جانا اے۔ پت، میں کسے تے کرولی کر دینی آ؟ مینوں کیوں توں اگے پچھے کرنا وا؟ میں وی کھیڈاں گا نال، ہساں گا۔ دادا جی، جنے وی میرے دوست نیں، سب دے دادے جیہڑے نا، اوہ لینڈ کر چکے نیں۔ لینڈ مطلب؟ مر گئے نیں۔ تے میں کلا ای اپنے دوستاں چ شرمندہ پھردا، ہلے تک اپنا دادا لئی پھردا۔ دادا جی، سانوں وی کتے سینہ چوڑا کرن دا موقع دیو۔ طفیل دا پت ویکھ لے، بینک دی نوکری کردا سی۔ ہاں جی۔ اوہدیاں دوویں لتاں لتھ گئیاں۔ تے میں وی پت شرمندہ ای پھرنا واں، میرا پت وی ایداں ٹریا پھرن ڈیا۔ میرے لئی افسوس والی گل نہیں؟ دادا جی، میرا اک دوست اے ہیری۔ ہاں۔ اوہدے دادا جی واش روم چ وڑے نیں نہان واسطے، بس فیر پورے ہو گئے۔ پورے ہو گئے مطلب؟ کیں بول گئی۔ کیں بول گئی مطلب؟ او مر گئے۔ بہرحال دادا جی، جو وی اے، تسیں مینوں اپنی لائف جین دیو۔ تے میں جانا ای جانا ناران کاغان۔ میں چلا ریڈی ہون، تیار شیار ہون، تسیں پیسے ریڈی رکھنے بس۔ او نہ میرے شیرا، او مینوں پیسیاں دی پرواہ نہیں، مینوں تیری فکر آ۔ دادا جی، میں صرف ہفتے واسطے جا رہیا، میں واپس آ جانا، تسیں میری فکر نہ کریا کرو۔ میرے توں دور نہ جا پت۔ او جھلیا، میری عمر وی تینوں لگ جاوے۔ او دادا جی، معافی دے دیو، پچھے تہاڈی ساری 30-40 دن عمر رہ گئی آ، میرے تے احسان نہ کرو ایڈا وڈا، تے لہٰذا میں چلا واں۔ کنیاں دناں لئی جانا توں پت؟ میں دادا جی اونلی 1 ویک۔ ہفتہ پورا میں تیرے توں بغیر کداں کڈھاں گا؟ اک طریقہ ہے میرے کول دادا جی۔ ایہہ فلم آئی اے نویں، بڑی زبردست۔ ایہہ پورے ہفتے دی اے، تسیں پورا ہفتہ دیکھنی اے۔ ایہہ ویکھو۔ نیٹ فلکس تے پت؟ نہیں دادا جی، وکیپیڈیا تے۔ ٹھیک اے دادا جی، ہاں، دیکھو ذرا، میں آ رہیا۔ بابا جی۔ جی بچہ۔ گاہک نہیں آ رہے، جوں بڑی بڑی موٹی آ رہی آ۔ شام نوں ایہدے وچ آلو پا کے پکا لئیے؟ ہٹ جا بچہ۔ ٹھیک آ بابا جی۔ مینوں خشبو آ رہی آ۔ بابا جی، نال دے گھر گوبھی پکی آ۔ ہٹ جا بچہ، مخول نہ کر۔ دیکھ، نظر آ رہیا ایہدے چوں کچھ؟ کچھ وی نہیں بابا جی۔ ایہدے چوں آؤنا وی ککھ نہیں، ایہہ لکڑ دا وا۔ بڑے پہنچے بابے آ۔ بابا جی میرے بابا جی، بابا جی میرے بابا جی، بابا جی۔ بابا جی، ایہہ کدوں مینوں آئے گا ایہہ سارا کچھ؟ بس بیٹا، مرن توں فوری 2 دن بعد۔ توں کم سکھ جائیں گا تاں گھبراؤنا نہیں۔ کیوں بابا جی؟ بابا جی۔ جی بچہ۔ ایہہ علم تسیں کتھوں لیا؟ بچہ، بڑی لمی داستان اے۔ اسیں بڑیاں محنتاں کیتیاں، بڑی محنت نال جوہد کیتے نیں ایہہ۔ اسیں 2.5 سال راوی دے وچ لتاں لمکا کے دریا چنوٹ تے بیٹھے رہے آں، چلے کیتے نیں بیٹا۔ راوی دے وچ لتاں لمکا کے بیٹھے رہے؟ ہاں بچہ۔ تے تہانوں غوطہ نئیں آیا؟ ہٹ جا بچہ، راوی اج کل سکی آ۔ ہائے بابا جی، فیر رگڑاں لگیاں ہونیاں۔ شابا بچہ، شابا، تیری بلی بنا دیاں گا، بکواس کیتی۔ بابا جی، میری بلی نہ بنایو۔ اوہ کیوں؟ فیر میری پونچھ بہت بری لگے گی۔ ایہہ سن رہیا بھائی؟ نئیں بابا جی۔ کیوں نئیں سن رہیا توں؟ کیوں نئیں سن رہیا؟ جدوں میں سن رہیا، میں تیرا بابا میں کہ توں؟ بابا جی، تہاڈے کن اپنے آ، میرے اپنے آ۔ کہی دا ہوندا ہاں جی۔ ہاں جی۔ ہاں، آئی آواز ہن؟ آئی آ جی۔ بچہ۔ جی بابا جی۔ دھیان کر ذرا۔ کتھے بابا جی؟ کی ہویا؟ اوہ ککھ نئیں، ککھ نئیں ہویا، ایدھر دھیان کر کم ول۔ بابا جی، اک چنگم ای دے دیو۔ بابا جی۔ جی بچہ۔ بابا جی، آہ ہار کتھوں لیا تسیں؟ بچہ، جے توں پچھ لیا تے سن فیر۔ سناؤ فیر۔ بیٹے، افغانستان چ اک کالو ناگ میرا دوست اے۔ کالو ناگ؟ کالو ناگ۔ اوئے ہوئے۔ اوہ ہے جن آ۔ اچھا جی۔ اوہدی سالگرہ تے میں گیا سی بیٹا۔ جن دی؟ ہاں، میں اوتھے ٹھمک بازی کیتی، اوہنے خوش ہو کے مینوں گفٹ کیتا۔ ایہہ مہنگے پتھراں دا ہار آ بچہ۔ بابا جی، اوہناں نے تہانوں تد گفٹ کیتا وی تسیں بابے نئیں، تسیں ناچے او۔ بچہ، مخول بازی بند کر دے۔ ٹھیک آ بابا جی۔ ایہہ مہنگا ہار اے۔ بابا جی، کیوں جھوٹھ بولی جاندے او؟ کیوں دنیا نوں گمراہ کردے او تسیں؟ بابا جی، ایہہ پرچون والی دکان توں پنجاں دے کنے بڑے آ جاندے آ۔ چپ کر جا بچہ۔ بابا جی۔ جی بیٹا۔ تسیں کدی کھوہ چ وی لمکے او؟ بچہ، میں 21 دن کھوہ چ رہیا واں۔ کیہڑے چ بابا جی؟ موت دے کھوہ چ۔ بابا جی۔ جی بچہ۔ ہن تاں بھکھ نال نا اندر چوہے نچن ڈئے آ۔ بیٹا، باہر وی چوہے نچن ڈئے۔ بابا جی، بابا جی، سرما بڑا پیارا پایا۔ شابا بچہ، شابا۔ لگدا وڈے بھنگوڑے نوں تیل دتا۔ بابا جی، کجھ بھکھ دا وی کرو۔ چیلے۔ جی بابا جی۔ لے لے، لے لے، لے لے۔ بابا جی میرے بابا جی، بابا جی میرے بابا جی۔ چیلیا۔ جی بابا جی۔ کڑی کڑی گل بڑی کڑی کچڑ کڑی کڑی گن کتورو تیرو نو پونا ری چاری ڈا پانگڑی ٹم۔ لے وی بچہ۔ بابا جی، ایہہ کیہڑا منتر سی؟ بیٹے، منتر ایہہ کتک دھاری سی ایہہ۔ ایہہ کتک دھاری جیہڑی ایں کری دی آ؟ یس بچہ۔ چیلے۔ جی بابا جی۔ لے لے، لے لے، لے لے۔ بابا جی میرے بابا جی، بابا جی میرے بابا جی۔ چاچا، نال ہو تھوڑا جیہا۔ نومی۔ کون؟ نومی پت۔ کی؟ ایہہ کی گل پت، توں میرے کولوں سرہانے کھوہ لئے؟ سرہانے کھوہ لئے؟ میں بڑا کتے گن پوائنٹ تے کھوہے آ تہاڈے سامنے؟ ایدھر ای کیتے ماڑے جیہے۔ لے سرہانے کھوہ لئے۔ اوئے، ایداں کیوں بولن ڈیا توں پت؟ مجھ سے تمیز سے بات کرو۔ میں صحیح بولن ڈیا، مینوں کی آ؟ لے۔ نومی۔ کون نومی؟ کی ہویا؟ نومی پت۔ لے، او کپڑے نہ خراب کرو، میں جانا واں۔ توں بولدا کداں پیا وا؟ نومی۔ کی ہویا دادا جی، کی ہو کی گیا تہانوں؟ لے، دماغ خراب کر رہے میرا۔ پیسے دیو۔ پیسے دیو۔ دادا جی، پیسے تے دیو نا۔ پت، تینوں گل کی ہوئی آ؟ دادا جی، پیسے دے دیو، جان دیو۔ پت، تینوں ہویا کی اے؟ تینوں مسئلہ کی اے؟ کوئی گل وا؟ ایہہ بہانے پاؤن ڈئے او تسیں۔ نومی، نومی پت، تینوں کی گل ہوئی آ؟ او یار، تسیں پیسے دیو، تسیں تاں جان کے ہن بہانے پاؤن ڈئے او۔ نومی! کی ہویا؟ پت، تینوں کوئی مسئلہ لگن ڈیا مینوں۔ کی گل؟ مسئلہ مینوں ہو ای نئیں سکدا۔ ایہہ ویکھو۔ کوئی حرکتاں ایداں دیاں کرن ڈیا پت توں۔ میری گل سن۔ ہاں، ایہہ کتھے پیسے دادا جی؟ مینوں تیرے توں خوف آؤن لگ پیا پت۔ میرے توں؟ اچھا، میں تہاڈا انمول پوتا، تہاڈا لاڈلا پوتا، ہن میرے توں خوف پیسے دین دے مارے۔ بہت اچھے دادا جی۔ نومی۔ میں ناگن، ناگن، ناگن ڈانس نچنا۔ دادا جی، کی گل ہوئی؟ لمے کاہتوں پے گئے؟ نومی۔ آہ پیسے دین دی بجائے تسیں بہانے پاؤن ڈئے او، ہیں؟ نومی۔ لے، دس۔ پترا، تینوں کوئی مسئلہ، تینوں کوئی گل ہو گئی آ؟ توں تے میرا اکلوتا یار، آہ کم۔ میرا اکو اک پوتا۔ نومی، نومی، تینوں کی ہویا؟ او کچھ نومی۔ پیسے دے۔ نومی، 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 توں ٹھیک تے ایں؟ میں دادا جی بالکل ٹھیک آں، تسیں 2 کروڑ روپیہ دیو دادا جی۔ نومی، تینوں تینوں پت کی ہو گیا؟ یار، میں کدے دادے نئیں ویکھے۔ اوس طرح زمین جائیداد ساری میرے نام اے تے مینوں کہن ڈیا تینوں کوئی بیماری، کوئی مسئلہ اے۔ نئیں پیسے دینے دادا جی، نہ دیو۔ میں اپنے یاراں دوستاں دے نال کلا ای چل جاں گا، اوہ میرا خرچہ کر لین گے۔ نومی، نہ پت، توں نئیں کتے جانا۔ نومی، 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 کی گل اے؟ میرے اکلوتے پوتے نوں لگدا کوئی کسر ہو گئی اے۔ نومی، توں نئیں جانا کتے وی، توں مینوں چھڈ کے نئیں جائیں گا۔ ایہہ دادا جی پیسے نہ دین دے بہانے نیں کہ تینوں کسر ہو گئی اے، تینوں کوئی مسئلہ اے، تسیں پیسے دیو گے۔ نہ پت، کتے نئیں جانا۔ میں تینوں پیسے وی دینا۔ ہاں۔ تینوں سارا کجھ دے کے ٹوراں گا۔ ہاں۔ صرف 10 کو منٹ رک جا۔ میری جان دیا ٹوٹیا، او تیرے نال تے میرا جہان وسدا۔ میرے پت نوں کجھ ہو گیا تے میں کتھے جاواں گا؟ نومی، نومی، توں تھوڑی دیر ٹھہر جا، تھوڑی دیر کھلو جا، کھلو جا۔ دفع ہو یار۔ نومی، تینوں کی ہو گیا؟ میرے سوہنیا ربا، میری زندگی دا اکو اک آسرا اے، ایہنوں کجھ نہ کریں۔ اقبال نوں فون کرنا، میرے پوتے نوں کوئی کسر ہو گئی اے۔ اقبال، او یار، میرے پوتے نومی نوں پتہ نئیں لگدا باہرلی کسر ہو گئی اے۔ یار، پٹھیاں پٹھیاں حرکتاں کرن لگ پیا۔ میرے کول بیٹھا، مینوں پچھانن نئیں ڈیا یار۔ یار، مینوں چھیتی دس، کسے بابے دا، کسے عامل دا، کسے پیر the number دس۔ میں اپنے پوتے دا علاج کراؤنا چاہنا، اس توں پہلوں کہ اوہ چلا جاوے۔ اوئے، اوہ تے نران کگان دیاں تیاریاں کرن ڈیا۔ چھیتی بندہ دس، چھیتی دس۔ ہاں ہاں ہاں، توں نمبر سینڈ کر، میں کرنا فون۔ یا اللہ، ایہنوں کجھ نہ ہووے۔ نومی پت، تینوں میری وی عمر لگ جے۔ بچہ۔ جی بابا جی۔ ایہہ دیکھ رہیا توں، زمین کمب رہی اے۔ بابا جی، تہاڈا فون وج رہیا اے۔ کڈے پہنچے ہو تسیں؟ شابا بچہ، شابا۔ ہیلو۔ بابا جی۔ جی، جی۔ بابا جی، میں سیٹھ طفیل بولن ڈیا۔ ہاں جی۔ بابا جی، میرا پوتا، میرے پوتے نوں پتہ نئیں کی ہو گیا۔ تسیں چھیتی آؤ۔ اوکے کر دیو۔ کیونکہ اسیں محنتاں کیتیاں، اسیں چلے کٹے، اسیں وال کٹے، اسیں ناؤں کٹے، اسیں بہت بہت کجھ کٹیا۔ تے بے فکر ہو جاؤ، جن انج نکلے گا جداں کرائے دار نکلدے نیں۔ گھبراؤ نہ۔ بابا جی، پٹھیاں پٹھیاں حرکتاں کرن ڈیا، میرے کول بیٹھا، مینوں نئیں پچھانن ڈیا۔ بابا جی، تسیں آ جاؤ۔ ایتھے بابا آئے گا، لیکن اوہدی فیس ڈبل ہوئے گی۔ اگر تسیں میرے ڈیرے تے لے کے آ جاؤ تے فیس گھٹ آ، نئیں تاں 5000 روپے پٹرول دا لگنا، کیونکہ بابا پراڈو چ آئے گا۔ تسیں پیسیاں دی فکر نہ کرو، میرا پوتا ٹھیک ہونا چاہیدا اے۔ میرے پوتے نوں کجھ نئیں ہونا چاہیدا۔ گھبراؤ نہ تے بچے نوں پانی توں دور رکھیو۔ اوکے، اوکے بابا جی۔ بابا جی، میں تہاڈا انتظار کرن ڈیا۔ آ رہیا بابا تہاڈے کول چل کے۔ جلدی آ جاؤ۔ نعمان، نومی۔ بابا جی۔ جی بچہ۔ لگدا کوئی کسٹمر آ گیا۔ بچہ، گھبرا نہ تے ذرا زور کی گھٹ مینوں۔ بابا جی۔ جی بچہ۔ جنا میں تہانوں گھٹیا وا نا، تے میں تیل دیاں شیشیاں لے کے باہر جاندا نا، تے ہن 2000 روپیہ کما لینا سی۔ ہٹ جا بچہ، بابیاں نوں مخول نئیں۔ تے دیکھ، توں 2000 نوں رون ڈیا، اج تیری موٹی دیہاڑی لگے گی۔ اوہ کداں بابا جی؟ زندگانی بن جائے گی تیری۔ نالے بابا جی، آہ سوٹ پا کے باہر نہ جایا کرو۔ اوہ کیوں بچہ؟ اوہ انج لگدا 100 طوطا اکٹھا ای جا رہیا۔ شابا بچہ، فکنوٹ بازیاں نہ کریا کر بچہ۔ جی بابا جی۔ تے دیکھ، اج موٹا ای کسٹمر آ گیا میرے کول۔ بابا جی، اوہ پیسے واہوا دے گا؟ گھبرا نہ، تیری زندگانی بن جائے گی۔ میں ادھ لینا بابا، تینوں میں دس دتا۔ ہاں، اوہ گاہکاں دے سامنے میں کہہ دینا نئیں تاں۔ ہاں، ادھ لینا وا۔ چپ کر جا بچہ۔ ادھا منتر مینوں وی آ گیا وا گھٹ گھٹ کے۔ ہاں۔ چل چلیے۔ بابا جی۔ پھڑ لا سامان، بول نہ۔ آہ سامان آ جی؟ ایہہ پھڑ لا موبائل بابے دا۔ ہاں بابا جی۔ ٹرل پٹوکا پھڑ لا بابے دا۔ لو بابا جی، ایہناں اناردانے دی چٹنی بنا لئیے بابا جی۔ ستی ہو جا، ٹرل پٹاکا۔ ڈھن کناکا۔ ڈھن کٹاکا۔ ڈھن کنک ڈھن کنک ڈھن، ڈھن کنک ڈھن، ڈھن کنک ڈھن، ڈھن کنک تا ڈھن تا۔ پتیلی۔ بابے زخمی، بابے زخمی کری جا رہیا۔ اٹھ کھلو، کر لے تیاری، موٹیاں دیہاڑیاں لائیں گا بابے دے نال۔ اچھا بابا جی۔ زندگانی بن جائے گی تیری، جا بچہ، زندگانی بن جائے گی تیری۔ زندگانی بن جائے گی تیری۔ آ جا۔ چلو بابا جی۔ ہتھ پھڑ کے ٹھا بابے نوں، ہتھ پھڑ کے پار لنگھا دے۔ بابا جی میرے بابا جی، بابا جی میرے بابا جی، بابا جی میرے بابا جی، بابا جی میرے بابا جی۔ آ جا۔ جتی کتھے آ بابے دی؟ ربا سوہنیا، میرے پوتے نوں کچھ نہ ہووے۔ بابا جی میرے بابا جی، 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 بابا جی میرے بابا جی۔ کرم کی چھلی ناڑ کے مرمان کے درویش کدانا لہر بخش دیاں لا رہیاں، بوہے نہ باریاں، مر گئیاں سواریاں، کھانیاں سی ادھیاں، کھا گیا ساریاں۔ بچہ جمورا۔ جی بابا جی۔ گردن پرا کر دے بیٹا، شاباش، شاباش، شاباش بچہ۔ بابا جی، میرا ڈیلا کڈھ دینا سی؟ اوہ تھکتا سارا۔ بچہ۔ جی بابا جی۔ چھیتی چھیتی بلا لا، کون آ بابے نوں یاد کر رہیا؟ بابے نوں، آ جا، آ جا، آ جا، آ جا۔ ایہہ میں کہنا واں۔ جی بابا جی۔ بابا جی۔ جی بچہ۔ بابا جی، میرا اکلوتا اکو اک پوتا اے۔ تے ایہدے چ میرا کی قصور اے؟ بابا جی، اوہ دس رہیا وا وی میرا پوتا۔ اچھا، پوتا۔ بابا جی۔ چھیتی دس دے اکو سچ، بابے نوں کی رولا؟ چنگا بھلا سی، پتا نئیں کیوں آہ ہن میرے کول کوئی عجیب جیہیاں حرکتاں کردا گیا اے۔ کی کہندا ای اوہ؟ بابا جی، ونگے چبھے مونہہ بناؤندا تے آوازاں بدلدا، مینوں لگدا اوہنوں کوئی باہر دی کسر ہو گئی اے۔ باہر دی کسر ہو گئی اے؟ تہانوں وی؟ چپ کر جا۔ باہر دی کسر اے بابا جی؟ یس۔ میں باہر دیکھ کے آؤنا۔ اوئے بھائیا، کی ناں اے بچے دا؟ نعمان۔ کنے آؤٹ آ بابا جی؟ نعمان۔ کنی عمر اے بچے دی؟ تقریباً 26 سال۔ 26 سال۔ کھاندا کی آ شوق نال اوہ؟ بابا جی، آہ باہر دیاں شیواں، پتا نئیں کی آ، پیزے پوزے کھاندا۔ فریج چ کچھ پیا ہونا ایس ٹائم؟ بابا جی، میں ویکھیا نئیں، نوکراں چاکراں نوں پتا۔ ہن حساب لا لینے آں۔ بابا جی، اے بابا جی، اک منتر ہور کیتا تے تسیں جتیاں کھا لینیاں۔ آ پھڑ وی بچہ ذرا۔ اے بابے ہوراں دی متار۔ ایہہ تہاڈے گھر جادو ٹونا، کیونکہ ساڈا جل پٹوکو تیرے ول نوں جا رہیا گھم گھم کے۔ بابا جی، انج نہ کہو۔ ہنے کر لینے دوبارہ فیر۔ ایہدا مطلب جادو کٹ رہیا تیرے گھر۔ ساڈے پہرے پے گئے نیں، ساڈے پہرے آؤن دے نال سارے جن بھج گئے نیں۔ آہ دو جن ایتھے ای، ایہہ کی کر رہے نیں ایتھے؟ ایہہ بابا جی آٹا گن رہیا اوہناں دا۔ آؤٹ! تہاڈی ایہہ سنوکر چ وی مینوں جنات دا سایہ لگدا، بار بار ساڈا ٹی ٹو پارٹیاں اودھر جا رہیا۔ بابا جی، فریج پئی اے اودھر، ہور کچھ وی نئیں۔ بس فریج دے تھللے خانے چ جنات دا سایہ اے۔ بابا جی، ایڈے ٹھنڈے جن ساڈے گھر کتھوں آ گئے؟ تہانوں پتا نئیں ایہہ جنات کتھوں آئے نیں؟ ایہہ ناران کاغان دیاں پہاڑیاں چوں آئے، ایہناں نوں برف باری دا پہلاں ای شوق آ، اوہ نئیں ڈردے، اوہناں دے جھاکے کھلے نیں۔ بابا جی، تسیں سینے تے سٹ لوا لینی آ جان دی۔ ایہہ منتر کتے بھل جاؤ۔ بابا جی، میرا پوتا ناران کاغان جان دی گل کرن ڈیا سی۔ بس بے! بس، ہاں، بس، بس، بابا کہندا بس۔ بس، بس نئیں۔ تہانوں پتا کہ بابے ہونی بڑے پہنچے نیں۔ سانوں پتا لگ گیا کہ تیرا بچہ ناران کاغان جا رہیا۔ ہاں جی، بابے نے پتا لا لیا وا۔ بابا جی، تہانوں کداں پتا لگ گیا؟ ایداں، ایداں۔ دساں کداں پتا لگ گیا؟ کداں؟ دیکھ ایہدے وچ۔ مورھی آ بابا جی۔ شاباش، شاباش۔ ایہدا مطلب رستے چ سرنگ وی آئے گی۔ بابا جی۔ جی بچہ۔ میرا اکلوتا اکو ای پوتا اے بابا جی، اوہنوں ٹھیک کر دیو، میں تہاڈے اگے ہتھ جوڑنا واں۔ بابا آپ ٹھیک نئیں ہیگا۔ کر دیاں گے ٹھیک، لیکن اوہدے واسطے کچھ چیزاں دی ضرورت اے۔ بابا جی، میں ساری دنیا دی دولت تہاڈے پیراں چ رکھ دیاں گا، میرا پوتا ٹھیک ہونا چاہیدا بابا جی۔ بلا فیر اپنے پوتے نوں، دیکھ، اوہ جن انج نکلن لگے۔ ہاں، جداں بابا گھروں نکلیا۔ گرم کی چھلی ناڑ کے منمان کے تڑویج کدانا، لہر بخش دیاں لا رہیاں، بوہے نہ باریاں، مر گئیاں سواریاں، کھانیاں سی ادھیاں، کھا گیا ساریاں۔ ترلک تیری پوری نا، دن کٹارو، دن کٹی، دن کٹاری، دن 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 ڈی پی ٹی ٹا، چانگ ڈی ٹا۔ بلا اپنے پوتے نوں۔ میں دیکھدا اوہدے چ کیہڑے کیہڑے جن نیں، سارے جن کڈھ دیاں گا میں۔ نعمان، نعمان پتر، او نومی اوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ کڑمک چلی ناڑ کے منمان کے دڑبیچ کدانا، لہر بخشدیاں لاریاں، بوہے نہ باریاں، مر گئیاں سواریاں، کھانے سی ادھیاں، کھا گیا ساریاں۔ آ جا، آ جا، آ جا۔ ہاں جی بابا جی، کی گل آ؟ چیک کر ایہنوں ذرا، کتھے پہنچ گئے جنات؟ بابا جی، شیخوپورے کرایہ دے رہیا۔ ہٹ جا بچہ۔ پتر، تیرے نال جیہڑا مسئلہ ہے نا، اوہ عام مسئلہ نہیں ہیگا میرا پتر۔ میرا لال، میں تیرے لئی بابا جی نوں بلایا، ایہہ تیرا علاج کرن گے۔ او میرا کاہدا علاج دادا جی کرنا؟ آہ ناران کاغان جان دی میں تیاری کراں، تسیں بابا جی بلا لئے؟ کمال ہے تہاڈے والی۔ او پت، ناراض نہ ہو، میں تیری بہتری لئی کرن ڈیا۔ کی میری بہتری لئی کر رہے او؟ ایہہ بابے تسیں بلا لئے گھر، کی ہویا گھر دے وچ؟ مرضی ہے دادا جان، تسیں نہیں پیسے دینے فیر۔ پتر، پیسیاں دی گل نہیں، میں سارے جہان دیاں دولتاں میں اپنے لال دے پیراں چ رکھ دیاں۔ او پر مینوں تیری فکر لگ گئی ہے، جیہڑیاں توں حرکتاں کر کے گیا ہے نا، مینوں توں پریشان کر دتا۔ ایہہ تسیں کیوں بلا لئے دادا جی؟ کون نیں ایہہ؟ اوہ پرلا کداں دا تے اُرلا کداں دا؟ او پت، میں تینوں دسیا، تیریاں حرکتاں دی وجہ توں بلائے آ۔ میریاں حرکتاں توں؟ میں جیباں کٹدا؟ میں چور آں؟ کی آں میں؟ بابا جی، ایہہ ہن نارمل ہے نا، تھوڑی دیر نوں ویکھیا تے طبیعت بدل جانی۔ نالے بابا جی، ایہہ چیلا ہے تہاڈا؟ میرا چیلا اے۔ ایہہ واسا چ وی کم کردا؟ نہیں، ایہہ 100 سال ہو گئے نیں میری پناہ چ۔ ایہہ جن سی پہلے۔ اچھا جی۔ بس سفیدے میں منتر پڑھ کے ایہنوں بس چوہی بنا دتا۔ ہن ایہہ سیٹ ہو گیا وا۔ دیکھو ایہدا منہ۔ بابا جی، ایہنوں منتر اگ والا پڑھ دتا۔ چپ کر جا بچہ، سواہ کر دیاں گا۔ بابا جی۔ جی بچہ۔ ایہدے کن بڑے لمبے لمبے آ۔ ایہہ راجن پور دا جن آ۔ ایہناں نوں بھجاؤ تے مینوں پیسے دیو، میں جاواں، میں نکلاں، دوست۔ بس کر جا بچہ، اک منٹ۔ مک جانا۔ ایہہ دادا جی کی کر رہے نیں؟ گڑبک چھلی ناڑ کے منمان کے دڑبیچ کدانا، لہر بخشدیاں لاریاں، بوہے نہ باریاں، مر گئیاں سواریاں، کھانیاں سی ادھیاں، کھا گیا ساریاں۔ آ جا، آ جا، آ جا۔ دس دے، آ جا باہر۔ ایہدی جان چھڈ دے۔ توں جو کھانا کھا لے، ایہدی جان چھڈ دے۔ دس کی کھانا توں؟ مینوں گھنٹہ گھر تل دیو۔ گھنٹہ گھر چ رش بہت آ۔ گمٹی پکا دیو۔ اوہدے آلے دوالے لوک بہت پھر رہے نیں۔ ہاتھی کھوا دیو۔ ہاتھی دا سُنڈ خراب ہو گیا، کوئی ہور شے دس۔ مینوں چیتا بھن دیو۔ تینوں چیتا بھن دیندے، لیکن کنی دیر چ ایہدی جان چھڈیں گا توں؟ بس 10 منٹ ہور آ۔ او بابا جی، تسیں اوہنوں کہندے کنی دیر چ جان چھٹے گا، اوہنے گل ہاسے پائی آ، کہندا ہے ہے ہے۔ چپ کر جا بچہ۔ دس دے، پینا کی اے توں؟ نہر دا املی آلو بخارا بنا دیو۔ نومی، نومی، نومی پت، نومی، نومی۔ اگے ہو، 2 لکھ لینا۔ نومی۔ بابا۔ دس دے کی کھانا توں؟ بابا جی۔ مینوں زرافہ تل دیو۔ بابا تینوں پکوڑا سمجھدا ای۔ نومی۔ ہاں بابا۔ نومی، نومی، پت، پت تینوں کی ہو گیا؟ نومی، بابا جی۔ اوہ تاں سچی نکلیا جن۔ 2 لکھ وی تاں بابا توں ہی لینا۔ اگے ہو۔ نومی، بابا جی۔ جن کڈھن آئے ہو؟ آ تاں رو۔ میں کڈھا لینا جن تہاڈے۔ بچہ، پنج دیسی آنڈے تے سوئیاں دا پیکٹ لے کے آ۔ کی گل، آنڈے تے کڑھائی کردی آ؟ پنج سوئیاں پکاؤندے آ۔ کی گل، مائیک چیک کراؤن ڈیا؟ بابا، اوہنے جنازے دا اعلان کرنا۔ بابا۔ بابا۔ بابا جی۔ اُرے تے آ اوئے، اُرے آ اوئے۔ ایہنوں دس دے۔ ایہنوں کہہ، میرے ولوں گال ای ایہنوں۔ بابا جی، میرا پوتا ٹھیک کر دیو۔ ایہنے لے لینا سانوں بابے۔ بابا جی، میرا پوتا، بابا، بابا جی، میرا پوتا، نعمان۔ بابا جی۔ جی بچہ۔ مینوں تاں لگدا ایہنوں کمزوری آ۔ او بابا، اوئے بابا، آہ سوال غلط ہویا تے۔ Side you please, side. نہیں، نہیں، میں نواں نواں واں۔ نہیں، نہیں۔ او یار! ہار گیا، ہار گیا، جن ہار گیا۔ او یار! او جن بھاجی، جن بھاجی، میں ہار گیا۔ آئے، آئے، اوہ کتے ٹکرے نہ لگا۔ او، میں ہار گیا۔ او جمنی لالا۔ بچا، منتر پڑھ کوئی۔ پورا مینوں مرغا بنا تا ای اوئے۔ جن بھاجی۔ بابا، اے بابا۔ جی بچہ۔ ایہناں نے بہت جتیاں مارنیاں بابا، مینوں لگدا۔ اوہنوں وی، اوہنوں وی۔ میں کیہڑا ہتھ لانا؟ نعمان۔ تھانے لگا۔ بابا جی کدھر نوں؟ بابا کھریاں نہ مار۔ نومی پت، خیراں تیریاں نومی۔ او مینوں تاں چھڈ۔ او خیر آ میرا پت جی۔ بابا جی۔ نومی، آہ کیہڑیاں حرکتاں کرن ڈیا پت؟ چلو۔ تینوں کی ہو گیا میرا؟ لکھ لعنت نومی۔ ہاں۔ او میرے توں دور نہ جا پت۔ دادا جی، میں جانا ہی جانا، جنے چھٹے پین ڈئے آ، میں جانا ہی جانا دور۔ ایہہ نویں فلم ہیگی دادا جی، ایہہ میں تہانوں دنا پلے کر کے، پورے ہفتے دی آ۔ تسیں پورا پورا ہفتہ۔ بابا جی، ایہدے کن بڑے لمبے لمبے آ۔ ایہہ راجن پور دا جن آ۔ چیلا وا۔ اوکے۔ راجن پور دیاں بکریاں۔ چل۔ میری عمر وی تینوں لگ جے نومی۔ رہن دیو دادا جی، پچھے سال رہ گئی آ۔ ہاں، نہیں تے سال توں وی گھٹ وا۔ ایہہ کی کرن ڈیا توں پت؟ پتر، تیرا دادا۔ او مٹھیا، سچی۔ وگ لا تی میں۔ تسیں پیسے دیو دادا جی۔ پیسے دیو، تہانوں میں جیہڑی گل کہن ڈیا واں۔ یار، آخری واری پکا۔ ہن تسیں پیسے کداں دینے دادا جی؟ زبان وی کھڑی ہو۔